السلام علیکم، ست سری اکال دوستو، میں ہاں فیصل علی تے تسی ویکھدے پئے او پنجابی پرچار ٹی وی۔ اور اج اک بڑی ہی اعلیٰ قسم دی ویڈیو لے کے میں تہاڈے نال جیہڑا ہے حاضر ہویا۔ تے ویڈیو تسی ویکھنی ہے تے حیران نہیں بلکہ پریشان ہو جاونا ہے۔ تے جدوں تہانوں میں دسنا ہے کہ ویڈیو چ ہے کی، او مڑ تاں میں نا تسی ٹکنا ہی کوئی نہیں۔ ایویں گل ہی نہیں، گل ایویں ہے کوئی کہ اج اک بابا جی دی ویڈیو لبھی مینوں جناب۔ تے بابا جی دی عمر تسی سن کے ہل جانا ہے پورا، تے مڑ تسی لبھنا ہے ٹھڈے پانی the glass. تے گل ایویں ہے کہ انہاں دی عمر جناب، تسی ہن سوچدے پئے ہونے، او 70-80 سال دی نال ہی سی بھئی، انی عمر ہوندی۔ نہ، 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 کاکے، نہ۔ انہاں دی عمر ہے جناب کنی؟ تسی آکھنا 90 سال۔ او نہیں، نہیں، ایہہ وی تھوڑی دسی تسی۔ ہن تسی آکھنا کوئی 98-100 سال ہونی یار۔ او نہیں، نہیں، 98 تے نہ 100۔ ہن تسی آکھنا بابا جی دی عمر ہوسی کوئی 110 سال یا 15 سال، ایویں ہی۔ بلکہ ہن میں تہانوں دس ہی چھڈاں، تسی وی آکھنا بے صبرے ہوئے بیٹھے ہونے نیں، تے میرا وی دل نہیں کردا پیا کہ ہن تہانوں گھنا ذلیل کراں، ہیں۔ تے گل ایویں ہے کہ انہاں دی عمر جناب 120 سال ہے۔ کیوں بھائی، سناؤ مڑ، ہے کسے دی عمر تہاڈی انی؟ او نہیں، تسی تاں تھوڑی عمراں دے ہو۔ کوشش کرو کہ تہاڈی وی عمر انی اک لبھ جاوے۔ کماں شماں چھڈو پراں، وچلیاں گلاں نہیں کردے۔ کہ کوئی چنگے کم کرو کہ تہاڈی عمر وی اتھے تیکر اپڑ جاوے۔ تے بابا جی نوں بڑیاں گلاں یاد ہی نیں۔ آؤ مڑ ویہنے آں بابا جی دی ویڈیو۔ ماسٹر جی، ست سری اکال، میں بلکار سنگھ۔ اچی بولیں، مینوں پتہ۔ میں بلکار سنگھ بولدا۔ ہاں۔ تے میں تہانوں پچھنا سی، تہاڈی عمر کنی آ؟ عمر ہے کوئی 18-20 دے نیڑے کو۔ 118-20 سال دی عمر آ۔ ہاں۔ تے تہاڈا جنم جیہڑا اوہ پاکستان چ ہویا سی یا انڈیا چ؟ ایتھے۔ انڈیا چ ہویا سی۔ تے جدوں پاکستان بنیا، اودوں دی تہانوں ساری سرت آ جی؟ اوہ پتہ جی، میں اودوں 40-50 سال دا سی۔ اودوں 40-50 سال دے سی۔ ہاں جی۔ تے جدوں تسی جوان سی، اودوں سونے دا کی بھا سیگا؟ سونے دا؟ ہاں جی، جدوں تسی 18-20 سال دی عمر دے سی۔ اودوں؟ ہاں جی۔ اودوں سونے دا بھا سی کوئی 8-10 روپے۔ 8-10 روپے تولا۔ ہاں جی۔ تے ہن تہاڈی صحت جیہڑی آ، تسی اپنا آپ تھوڑا تھوڑا لے کے ترے پھردے آ؟ بس اینا کو اوتھے تے چلے، ایتھے تے تر نہیں ہوندا۔ اچھا جی۔ کمزوری زیادہ آ۔ تہاڈی جیہڑی اکھاں دی نگاہ وا، اوہ تہانوں جداں ساریاں دی پہچان کر لیندے تسی؟ اکھاں دیہدا ہیگا تاں تھوڑا گھٹ۔ پتہ نہیں لگدا۔ اچھا، تھوڑا گھٹ دسدا۔ تے کناں توں تہانوں سندا ہیگا، پر تھوڑا گھٹ سندا یا کہ کداں؟ تھوڑا سندا ہے جی، کناں توں باہلا نہیں سندا۔ باہلا نہیں سندا۔ تے ہور تسی کوئی دوائی دوئی وی کھانے یا کہ اپنا روٹی پانی جو ددھ دہی چھکدے آ؟ دوائی کھاندے نوں مینوں ہو گیا 18-20 سال ہی۔ اچھا، تے اوہ کاہدی دوائی تسی کھانے آ جی؟ کاہدی کھاندا ساں، میں باہرویں ہسپتال نوں چلا گیا دوائی کھاندا کھاندا۔ اچھا۔ تے باہرویں ہسپتال توں ہن دوائی فیر لیاندی آ۔ تے ہور تہاڈا سریر کوئی دکھدا کہ یا مطلب کسے سریر ایداں، میں رات نوں میں پیا لواں نا، ہاں جی۔ تے درداں ہوندیاں تے جے بھارا لیڑا میں اتے لے نہیں ہوندا، فیر اتے لے نہیں ہوندا میں۔ اچھا، سریر بھار محسوس کردا۔ ہاں جی، ایہہ نیں جی اپنے سردار کاول سنگھ جی سرداسپور توں۔ ایہناں دی عمر جیہڑی ایس ٹائم 120 سال ہی دس رہے آ۔ ایہناں نوں پاکستان دا یا انڈیا دا سارا جو وی پرانی ہسٹری آ، سارا پتہ وا۔ اپنے پروار، اپنے بچیاں دے نال ایہہ پنڈ سرداسپور چ رہ رہے آ۔ Thank you. ایہہ ویکھو جی، ایہہ سی ایہہ بابا جی جنہاں دی عمر سی 120 سال۔ تے جیہڑا چینل ہے جناب، اوہ سی واچ پنجابی، اوہدے تسی ایہہ ویڈیو لئی ہے تے تھلے لنک ڈسکرپشن دے وچ وی ہیگا جی، ٹھیک ہے۔ تسی اوریجنل ویڈیو وی جا کے دیکھ سکدے ہو اور دیکھو کہ کیا بابا جی نے عمر پائی ہے، ماشاءاللہ ہے۔ تے ساڈے اوہ پنجاب ہووے، ایہہ پنجاب ہووے، ہک ہی گل آ۔ تے بابا جی نوں ساریاں گلاں یاد نیں، بس انہاں دی کوئی نظر تھوڑی جیہی کمزور ہو گئی ہے، کوئی سنن توں تھوڑا جیہا۔ اور اگر ایہناں بابا جی نوں کوئی جاندا ہے تے اوہ ساڈے نال مطلب تھلے کمنٹ باکس وچ دسو کھاں، اگر اس پاسے کوئی ایہناں نوں جاندا ہے یا کسے نوں پتہ ہے ایہناں بابا جی ہوراں دا، تے ضرور دسنا۔ اور اپنی رائے جیہڑی ہے اوہ تھلے کمنٹ باکس وچ دیو کہ اج دا ری ایکشن تہانوں کیویں لگا اور اج دی ویڈیو کیویں لگی تہانوں۔ اودوں تک دیو فیصل علی نوں اجازت، ملدے آں کسے ہور نویں ویڈیو دے نال۔ رب راکھا۔